السلام علیکم۔ گائز، میرے بھیناں بھائیو، تسی خیریت نال ٹھیک ٹھاک ہوسو، ایہہ مینوں پتہ ہے۔ تے میں تہاڈا اپنا سلیم سیانا بھرا تے تہانوں اک خوشخبری پہنچاؤ ہیگا۔ تے بہت زیادہ خوشخبری، جیہڑا اج سرکار دی آمد دا دن ہیگا اے، شب قدر دی رات دا دن ہیگا، بہت برکتاں والی ایہہ رات ہیگی اے میرے بھائی۔ تے اج دی رات عبادت دا دن ہے، تسی عبادت کرو گے، جو چیز وی دل وچ ورد رکھسو، انشاءاللہ تعالیٰ تہاڈی ہر اک آس مراد پوری ہوسی۔ تے گھر وچ سونا نہیں، عبادت کرنی۔ عبادت کرنا رب دا فرمان ہیگا اے۔ جے تسی رب دی عبادت کرو گے، انشاءاللہ تعالیٰ تہاڈے لئی وی رب نظر مارے گا۔ اج دی رات تسی جو منگو گے عبادت وچ، تہاڈی رب قبول، انشاءاللہ تعالیٰ دعاواں قبول کرے گا تے پوری کرے گا تہاڈی دعا۔ تے انشاءاللہ تعالیٰ تسی دل دے وچ مینوں وی یاد رکھنا۔ ویکھ لو بھئی میں تہاڈا اپنا بھرا سلیم سیانا، تے مینوں وی یاد رکھنا ہے، کیونکہ میں تہانوں اس ٹائم سرکار دی آمد مبارکباد دینا ہیگا۔ بڑا برکتاں والی رات ہیگی، تے اینوں ذہن وچ رکھو میرے بھائیو اور بہنو، دنیا تے کجھ وی نہیں لے کے جانا۔ اک نماز ہیگی جیہڑی، تے اک عبادت رب دی بہت چیز ہیگی ہے۔ نماز پنج وقت پڑھو، ٹھیک ہے نا؟ انشاءاللہ تعالیٰ تہاڈیاں ہر اک دکھ تکلیفاں دور ہو جاسن۔ جدوں تسی رب نوں دل وچ یاد رکھسو تے رب تہانوں سب توں پہلے یاد کرے گا۔ تے ہک گل ہور وی نے، تہانوں ایہہ وی میں گل دس دیواں، جیہڑی تہانوں کی پتہ نہ پتہ ہووے۔ قابل تاں پتہ تاں ہونا، جب مسلمان ہے تاں پتہ ہر نوں ہی ہوندا ہیگا اے۔ اوہ کی قصیدہ ہیگا اے، ہاں۔ اک میں بھی نہیں ان پر قربان زمانہ ہے، اک میں بھی نہیں ان پر قربان زمانہ ہے۔ مقصد گل کرن دا ایہہ ہیگا بھئی اک میں بھی نہیں ان پر قربان زمانہ ہے۔ زمانہ قربان جیہڑا اوہدے تے ہیگا اے، اوہنوں کسے چیز دی بھکھ نہیں ہیگی۔ دنیا تے کوئی چیز تے اوندا نام جیہڑا ہے نا، اک دنیا تے اک علیحدہ ہے۔ کل پل سے جس نے ہم کو خود پار لگانا ہے، کل پل سے جس نے ہم کو خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کے نانا ہے۔ کل پل سے جس نے ہم کو پار لگانا ہے، زہرا کا وہ بابا، حسنین کا نانا ہے۔ تے بخشش انسان اس دی ہونی ہے جیہڑا چنگے عمل کرسی، نیک کم کرے گا، انشاءاللہ تعالیٰ اوہ پار ٹپسی تے باقی سدھا ہی دوزخ وچ۔ تے جیہڑے تہاڈے میرے رنگے نے، غلط نہیں گل نوں سوچنا تے نہ کاوڑ منانی ہے۔ ہاں، غلط انسان کم کوئی ایشو we نہیں ہوندا کہ تسی غلط کردے نے کم، ویڈیو بناندے نے، فلم بناندے نے، تہاڈا دل من صاف ہونا چاہیدا، ٹھیک ہے نا؟ اوہدے وچ کوئی رکاوٹ نہیں۔ ہاں، اسی وی ایہہ کم کرنے، اسی ایہہ نہیں آہندے بھئی اسی نہیں کم کردے، اسی رب نوں وی یاد رکھنے آں۔ میرے بھائی، جیویں میں رب نوں یاد کرنا نا، تسی وی ایویں رکھو، تہاڈی ہر اک مشکل حل ہوسی انشاءاللہ تعالیٰ۔ پیارے محبوب نوں دل لئی یاد رکھو، پنج وقت نماز پڑھو تے رب دی عبادت کرو، انشاءاللہ تعالیٰ ہر اک دکھ تکلیف دور ہو جاسی۔ تے ادھی رات عبادت کرنی ہے، ٹھیک ہے نا؟ رب نوں دل لئی یاد رکھنا ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ وحدہ شریک لہ۔ اوہ وعدہ جیہڑا انسان اوہدے نال کر لیندا نا، عقیدہ دل دے وچ رکھدا، انشاءاللہ تعالیٰ اوہدی ہر اک آس مراد پوری ہو جاندی ہے۔